قرآن دے وچ آیات پڑھیم قرآن دے وچ آیات پڑھیم آیات صدیق دے حق وچ ہئی قرآن دے وچ آیات پڑھیم آیات صدیق دے حق وچ ہئی ہر دی صدیق دے حق وچ ہاں ہر رات صدیق دے حق وچ ہئی سبحان اللہ بڑی گاٹ ٹیک لے جملے تے ہر بندے دے چہرے کو دیکھو انشاءاللہ 13 نہیں 15 واج ویسے جڑا جملہ میں پڑھدا پیا لیکن دیوانہ دے چہرے تے مسکراہٹ ہو سی قرآن دے وچ آیات پڑھیم آیات صدیق دے حق وچ ہئی ہر دی صدیق دے حق وچ ہاں ہر رات صدیق دے حق وچ ہئی منہ نکلی بات محمد دی صلی اللہ علیہ وسلم منہ نکلی بات محمد دی ہر بات صدیق دے حق وچ ہئی چند لوگ منافق دشمن ہل اوے کائنات صدیق دے حق وچ ہئی او کائنات صدیق دے حق وچ ہئی پہلا جملہ تے ولداد اینے ہوے ابو بکر صدیق اکبر مومنو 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 وہ ہے نائب حضور انور مومنو وہ ہے نائب حضور انور مومنو قاری صاحب میں نان سٹاپ پڑھتا پیا سو نان صاحب سبحان اللہ انہیں گھین کے دیونی ہے میں کو لکھ دیں شاعر ہاں دھوپ دھوپ چھا چھا راسی دھوپ دھوپ چھا چھا راسی دھوپ دھوپ چھا چھا راسی چیت جگہ راسی ابو بکر دا راسی وارے سبحان اللہ انہوں نے نیندر حرام کر دے رہے چیت جگہ راسی ابو بکر دا دیوانے بولے ابو بکر دا راسی چیت جگہ راسی ابو بکر دا ابو بکر صدیق اکبر مومنو وہ ہے نائب حضور انور مومنو جانا کھا جہانا کھا اوے بکواس کرنا والا جانا کھا جہانا کھا جانا کھا جہانا کھا جانا کھا جہانا کھا ابو بکر صدیق اکبر تینو دین دشانا تھا ابو بکر صدیق اکبر تینو دین دشانا تھا ابو بکر صدیق اکبر مومنو وہ ہے نائب حضور انور مومنو صدیق نے سوچیا دل دے وچ دروازہ کے کھڑکایا ہے صدیق نے سوچیا دل دے وچ دروازہ کے کھڑکایا ہے ادھی رات دے ویلے کون ہو سی اج کس نے آڑ جگایا ہے ادھی رات دے ویلے کون ہو سی اج کس نے آڑ جگایا ہے خوش بخت صدیق نو جیلانی مہمان نے خود فرمایا ہے اتواری سبحان اللہ ڈیر اسمیل خان تک یاد ہوئے خوش بخت صدیق نو جیلانی مہمان نے خود فرمایا ہے صدیق تیرے دروازے تے اج پاک محمد